اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 13واں سپارہ اور 70واں رکوع۔ الم، کیا نہیں تسی، تر، دیکھیا، الی الذین، انہاں لوکاں دی طرف، بدلوا نعمت اللہ، جنہاں نے بدل دتا اللہ تعالیٰ دیاں نعمتاں نوں، کفرا، ناشکری نال، واحلوا، اور اتار دتا انہاں نے اپنی قوم نوں، دار البوار، ہلاکت دے گڑھے وچ، یعنی دوزخ وچ۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں بھئی ایہہ قریش دے بارے چ دسیا جا رہیا کہ جیہڑے قریش مکہ نیں، انہاں تے اللہ تعالیٰ نے کتنے احسانات کیتے نیں۔ انہاں نوں اپنے گھر دی خدمت اور اوہدی ہمسائیگی، یعنی اوہدا ہمسایہ ہونے دا شرف بخشیا۔ سارے اہل عرب، جتنے وی عرب دے لوک ہن، انہاں دے دلاں چ انہاں دی عزت اور تکریم دا جذبہ پیدا کیتا ہے۔ اور سب توں وڈا جیہڑا اللہ تعالیٰ نے انہاں تے کرم کیتا، جیہدا اوہ شکر ادا کر ہی نہیں سکدے، اپنے آخری نبی، اپنے حبیب نوں انہاں چ مبعوث فرمایا، انہاں چ پیدا کیتا ہے۔ انہاں دا تے ایہہ فرض بندا ہے کہ ہر دم اللہ تعالیٰ دا شکر ادا کردے، لیکن انہاں نے انہاں ساریاں نعمتاں دی ناقدری کیتی ہے، انہاں نعمتاں دا قدر نہیں کیتی، ناشکری کیتی ہے۔ خود تے برباد ہوئے ہوئے نیں، نال اپنی قوم نوں وی ہلاکت اور بربادی دیاں پستیاں چ دھکیل دتا ہے۔ جہنم یصلونہا، ایہہ جہنم وچ جیہڑا نا جھوکے جان گے، اور بئس القرار، بہت برا ٹھکانا ہے، یعنی رہنے دی جیہڑی بہت بری جگہ ہے جہنم۔ وجعلوا، انہاں نے بنا لئے، للہ، اللہ واسطے، اندادا، مد مقابل، یعنی برابر، شریک، لیضلوا عن سبیلہ، تاکہ اوہ بھٹکا دین لوکاں نوں اس دی راہ توں۔ قل، تے تسی فرما دیو، تمتعوا، کجھ وقت تسی فائدہ اٹھا لو، لطف اٹھا لو، فان، تے بس بے شک فیر تسی، مصیرکم، تہاڈا انجام ہے، الی النار، اگ دی طرف۔ یعنی تسی ہن جو کجھ کرنا کر لو، اینڈ تے تسی جیہڑا اگ دی طرف تہاڈا انجام اوہی ہے، اگ دی طرف تسی جانا، دوزخ وچ جانا۔ یعنی اللہ فرماندے اتنیاں انہاں تے نعمتاں کیتیاں، بجائے اس دے کہ انہاں نعمتاں دا شکر ادا کردے، اللہ تعالیٰ دے حکم تے عمل کردے اور توحید نوں قبول کردے، انہاں نے جیہڑا اللہ دے نال جیہڑا شریک ٹھہرا رہے۔ یعنی اللہ تعالیٰ فرماندے، قل لعبادی الذین، تسی فرماؤ میرے بندیاں نوں جیہڑے، آمنوا، ایمان لے آئے، یقیموا الصلاۃ، تے نماز ادا کرن، صحیح صحیح ادا کرن، قائم کرن نماز نوں، وینفقوا، اور خرچ کرن، مما، اس دے وچوں جیہڑا، رزقناہم، اسی انہاں نوں رزق دتا ہے، سرا، پوشیدہ طور تے، وعلانیۃ، اور علانیہ طور تے، من قبل، اس توں پہلے، ان یأتی، کہ آ جائے، یوم لا بیع، اوہ دن کہ جیہدے وچ نہ کوئی خرید و فروخت ہوگی، فیہ، اس وچ، ولا خلال، اور نہ ہی کوئی دوستی کام آوے۔ یعنی ایتھے اللہ تعالیٰ دی ذات ترغیب دلاندے پئے سدھے راستے تے آونے دی۔ یعنی تسی جیہڑا نا مال دا ذخیرہ کر لو اج، جیہڑا نا اس دن توں پہلے پہلے نا کہ تسی اوہ دن آ جائے، قیامت دا دن آ جائے، روز محشر دا دن آ جائے، تے تسی اوتھے فیر افسوس کردے رہو۔ اج تہاڈے کول ٹائم ہے تے تسی اپنا جیہڑا ہے اعمال نوں صحیح کر لو۔ اوتھے قیامت والے دن کسے قسم دی نہ کوئی خرید و فروخت کم آنی ہے، نہ کوئی تسی دے دلا کے اپنی اوتھوں جان چھڑا سکدے ہو، نہ کوئی دوستی کم آنی ہے، نہ کوئی دوست تہاڈی کوئی سفارش کر سکے گا، نہ تہاڈے کم آ سکے گا۔ تے اس وجہ نال اج تہاڈے کول ٹائم ہے، اللہ تعالیٰ دی عبادت وی کرو، اللہ دے مخلوق دی خدمت وی کرو، علانیہ وی تے ظاہری طور تے۔ تے اللہ تعالیٰ بار بار اس چیز تے زور دیندے، دو چیزاں۔ اک تے اللہ تعالیٰ فرماندے نیں کہ نماز ادا کرو، یعنی جھک جاؤ اللہ دے سامنے، تاکہ تہاڈے دل وچ تکبر نہ پیدا ہوئے۔ اور دوسری چیز کہ اللہ دی راہ وچ خرچ کرو، تاکہ تہاڈے دل وچ جیہڑا مال دی محبت نہ پیدا ہوئے۔ جس ویلے انسان مال جمع کرنا شروع کردا ہے، اوہدی محبت اوہدے دل وچ پیدا ہو جاندی ہے، فیر اوہدا خرچ کرنے دا دل نہیں کردا۔ تے اوہ جمع کردیاں کردیاں فیر ایہہ مال اوہنوں اتنا متکبر بنا دیندا ہے، اوہدے چ غرور پیدا ہو جاندا ہے۔ اوہ آہدا، مینوں کسے دی کیہڑی ضرورت؟ تے ایہہ انسان نوں مال جیہڑا فیر گمراہ کر دیندا ہے انسان نوں۔ اس توں پہلے پہلے کہ اوہ دن آ جائے، قیامت دا دن، فیر تسی اوتھے جیہڑا اوہ افسوس کرو کہ کاش اسی مال خرچ کر لیندے۔ اوہ اس توں پہلے پہلے تسی اپنا جیہڑا نا مال سدھے کر لو۔ اللہ الذی، اللہ اوہ ہے کہ جیہڑا، خلق السماوات، جس نے پیدا کیتا آسماناں نوں، والارض، اور زمین نوں، وانزل، اور اتارے، من السماء، آسمان توں، ماء، پانی، فاخرج، اور فیر کڈھے نیں انہاں وچوں، پیدا کیتے، بہ، ایہدے نال، یعنی پانی نال، من الثمرات، پھل، رزقا لکم، جیہڑے تہاڈے کھانے واسطے۔ یعنی اللہ فرماندے کہ اللہ دی ذات تے اوہ ہے، اتنیاں طاقتاں دا مالک ہے، ساریاں قدرتاں اوہدے کول ہن، ساریاں چیزاں اوہدے ہتھ وچ ہن، سارے اختیار اوہدے کول ہن۔ اوہ رب ہے جنہے ہر چیز نوں پیدا کیتا، زمین آسمان نوں پیدا کیتا، آسمان توں تہاڈے واسطے پانی اتاریا اور اس پانی دے ذریعے تہاڈے واسطے پھل قسم قسم دے پیدا کیتے نیں انہاں تہاڈے کھانے واسطے۔ سخر، اور اس نے مسخر کر دتا، پابند بنا دتا، لکم، تہاڈے واسطے، الفلک، کشتی نوں، لتجری، جیہڑی چلدی ہے، فی البحر، سمندر وچ، بامرہ، اوہدے حکم نال۔ یعنی اللہ تعالیٰ نے اس چیز نوں پابند بنایا۔ تسی غور و فکر کدے کیتا کہ اگر تسی پانی چ اک سوئی وی رکھدے ہو تے ڈب جاندی ہے۔ اتنی بھاری بھرکم کشتی اور بحری جہاز، ٹناں دے حساب دا انہاں سامان، لیکن اوہ نہیں ڈبدے۔ کیہدے حکم نال نہیں ڈبدے؟ اللہ تعالیٰ دے حکم نال۔ کنے انہاں نوں پابند بنایا؟ اللہ تعالیٰ نے۔ اور اللہ تعالیٰ دی ذات ہے جنہے ایہہ سارا کجھ تہاڈے واسطے پیدا کیتے ہیں۔ وسخر، اور تابع فرمان کر دتا ہے، لکم الانہار، دریاواں نوں، یعنی ہر چیز نوں تہاڈا پابند بنایا، دریاواں نوں تہاڈا پابند مسخر کر دتا۔ وسخر لکم الشمس، اور اس نے سورج نوں پابند کر دتا تہاڈے واسطے، والقمر، اور چند نوں، دائبین، جیہڑا برابر چلدا رہندا ہے، چلدا رہندا ہے۔ وسخر، اور مسخر کر دتا ہے، لکم اللیل والنہار، تہاڈے واسطے رات اور دن نوں۔ یعنی ایہہ ساریاں چیزاں اللہ تعالیٰ دے حکم دیاں پابند ہن۔ اور اللہ تعالیٰ دے حکم نال ایہہ ساریاں چیزاں اپنے اپنے کم کردیاں پئیاں۔ دن جاندا ہے تے رات آ جاندی ہے، اور رات جاندی ہے تے دن آ جاندا ہے۔ سورج چند سارے اپنے اپنے مدار وچ چلدے نیں پئے۔ کیہدے حکم نال؟ اللہ تعالیٰ دے حکم نال۔ دریا چلدے نیں پئے، کیہدے حکم نال؟ اللہ تعالیٰ۔ کیہدے واسطے؟ تہاڈے واسطے، انساناں واسطے۔ وآتاکم، اور اللہ تعالیٰ نے عطا فرمائی ہے، اللہ تعالیٰ نے تہانوں من کل، ہر اوہ چیز، ما سألتموہ، جیہدا تسی اوہدے توں سوال کیتا۔ یعنی ایہہ تاں اللہ تعالیٰ نے بغیر منگے تہانوں ہر نعمت دتی ہے، تہاڈے واسطے پیدا کیتی ہے نا۔ فیر اللہ تعالیٰ تہانوں اوہ وی چیزاں عطا کردا ہے، اوہ وی ہر چیز عطا کردا ہے جیہڑی تسی منگدے ہو، یعنی دعا کردے ہو اللہ کولوں، اور آس لاندے ہو، اور اللہ نوں پکاردے ہو، سوال اللہ اگے کردے ہو، اوہ وی اللہ تعالیٰ دی ذات تہانوں عطا کردے ہے۔ اللہ فرماندا، وَإِن تَعُدُّوا، اگر تسی گننا چاہو، نعمت اللہ، اللہ تعالیٰ دیاں نعمتاں نوں، لا تحصوہا، تے تسی انہاں دا شمار نہیں کر سکدے، یعنی تہاڈے کول گنن ہی نہیں ہون لگیاں۔ اللہ تعالیٰ دیاں نعمتاں تسی شروع کرو نا گننیاں، تے تسی انہاں دا شمار نہیں کر سکدے۔ لیکن اتنیاں نعمتاں دے باوجود وی تسی ناشکرے، ناقدرے، انہاں نعمتاں دا شکر ادا نہیں کردے، اللہ دے سامنے جھکدے نہیں، تے کیونکہ تہانوں احساس ہی نہیں انہاں چیزاں دا۔ تہانوں صرف اوہ چیز جیہڑی تہاڈے کول نہیں، اوہ تہانوں یاد ہوندی ہے کہ ایہہ میرے کول نہیں، اس چیز دی کمی۔ لکھاں نعمتاں تہاڈے کول موجود ہن، انہاں ول تسی توجہ ہی نہیں کردے، انہاں نوں تسی نعمت ہی نہیں سمجھدے۔ انہاں ول توجہ کرو تے اک چیز نہ ہووے جیہڑی تہاڈے کول، جیہدی کوئی کمی پیشی ہو جائے، اوہدا تہانوں احساس نہ ہو۔ فیر اللہ فرماندے، ان الانسان، بے شک انسان، لظلوم کفار، بے شک بے حد زیادتی کرنے والا۔ انسان اپنی ذات تے زیادتی کرنے والا اور ناشکر ہے۔ جو مرضی اینوں لبھ جائے، ایہنے شکر نہیں ادا کرنا۔ اک چیز لبھدی ہے، فیر دوسری آہدا ہے کوئی نہیں، دوسری لبھدی ہے، فیر آہدا ہے کوئی نہیں۔ ایہہ ناشکر ہے۔ اور ایہہ ناشکری دی وجہ نال ایہہ اپنے اوپر زیادتی کردا ہے۔ یعنی جے شکر ادا کرے تاں اللہ ایہدے تے کرم نوازیاں کرے، اللہ ایہدے توں خوش ہوئے، اینوں ہور عطا کرے۔ لیکن جس ویلے ناشکری کردا ہے تاں اللہ تعالیٰ دی ذات فیر سزا دیندی ہے، سزا دے طور تے اوہدے کولوں نعمتاں چھین لیندی ہے۔ انہاں دی قدر کرنے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ لکیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔